جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سی آیا او دھرتی جدے ور تکدا نہ کوئی تے سید او نوشین لاون سی آیا ہزاراں سی خط کوفی لکھ لکھ کے باندے امامت دی خاطر سی کوفے بلاندے اوہ صدیا جنا سی او بن گئے سی دشمن صدیا جنا سی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاون سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سی آیا ریت سی تپدی تے لو پئی سی جلدی اوے گرمی غضب دی اوے اگ جیویں بلدی ریت سی تپدی لو پئی سی جلدی اوے گرمی غضب دی اوے اگ جیویں بلدی پانی بنا جباں خشک ایسی ہوئیاں کوئی ترس نہ بالا تے کھاون سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوہ روندا ہے دل جد سندا کہانی تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوہ روندا ہے دل جد سندا کہانی اصغر علی سید جب پانی سی منگیا دشمن اگو تیر چلاون سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سی آیا ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بن جدی نبی پاک میرے اسواری بن جدی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید دے رتبہ بلند پایا ہوئے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا